बिस्मिल्लाह रहमान रहीम ना डेटा रेवन मंगा फिनिश करे होगा ना डेटा फिनिश करे हुआ ग्रुप ऑन ग्रुप सब टोटल देवा नम खबर करे हुआ राजू रिव्यू रेवन था रिव्यू मंग करे था वो रखा था प्रूफिंग लैंग्वेज और कमेंट्स दम में खड़ी दें माइक्रोसॉफ्ट वर्ल्ड के हम राजू चेंजेस था चेंज के ऑल मंग सरा प्रोटेक्ट शीट दें द प्रोटेक्ट शीट कार सदें मंग सर यो टेबल ले रहा दे यो टेबल दे मंग सर नो जरा आजम प्रोटेक्ट शीट था बात तो वही प्रोटेक्ट वर्कशीट इन कंटेंट्स ऑफ लॉग सेल्स इशु दिस है कि जोर द वर्क क्वेश्चन च एला ऑल यूजर्स ऑफ दिस वर्कशीट टू सर्व च दादा वो की इजाजत और का चाहता टूल यूजर अनुसार बदे कंपनी वर्कबुक की दादा कर गुच्छे फॉर्मेट सेल के कॉलम के इंसर इंसर्शन के पडिलेशन के पदेशन के वसु की कारो की तो चिदा टूल टिक मार के अगले तौर पर निश्चय हो लगे पासवर्ड पे हो लगे लता और कौन ए एस और बिया ए एस ओके नो कलम चे जरा शमा उस लता बहुम रिबन के रा शमा निबदे के द इंसर्शन डिलीशन फॉर्मेट तराजमा बदे की गोर लॉक सेल हम दी किस्म दी जीनु की नो आ कमांड्स शिमंग अप की सकलो मंगो चिदा दे पकी लॉक शी लगा पे टेबल आवदा अक्सर अच्छे दिल लाइन मतलब अक्सर ऐसे शुभंग सारा लक्ष बैकग्राउंड शुदा शयन शुगन नुदा मंगे कम जाना को प्रोटेक्ट ना बिर्थ अन प्रोटेक्ट का पासवर्ड तावर का ख़लास हम तो ठीक है मालूम वर्ड कम कर कर आओ संगा आओ वर्ड कम देंगे कर कर बिल्कुल दा मंगे चकरा दस्त को प्रोटेक्ट को करना नुदा सिर्फ दा शियो शीट ना देख कर मासरा बल शीट मौजूद ही उदा बुल शीट न साथी पबुल शीट पासवर्ड ने लगेगी सिर्फ पदी शीट बने लगेगी कि पकम शीट की ऑलरेडी उसे माफ कर को मां और बुल शीट के वे पर तार से कवे शिव समस्या न निश्चित हो पूरा प्रोटेक्ट शीट मतलब वो साथ यो शीट प्रोटेक्ट और बुक द मुकम्मल और बुक मा दस का रातवी साता कजरा शमा ये और बुक जखलास कमा सकुमा ये और बुक जल तखलास हो मां मास्टर फॉर एग्जांपल ये और बुक दे द सुप नंबर ने द बुक वन पु नंबर ने और बुक दे मास्टर या बस उंदा और बुक दे मास्टर जर आजम और ते हम प्रोटेक्ट और बुक द और बुक मा तो साता द और बुक च कलम ज साता मा कना दी के मास्टर दो कमांड दी सो कमांड दी द्वादा मंग माइक्रोसॉफ्ट वर्ड के डिस्कस करे दे इबाने मंग कार करे माइक्रोसॉफ्ट वर्ड की यो पर स्ट्रक्चर दे यो पर विंडोज दे कलम जी जरा शमा स्ट्रक्चर बने जो पासवर्ड लगो मा या पर विंडोज बने पासवर्ड लगो मजे लगा वे शमा मंग सारा चली गोरे हां कंट्रोल डब्ल्यू कंट्रोल एन ताज मंगा और बुक दे कि कलम से बदी और बुक बने पासवर्ड लगो मनुजे पर स्ट्रक्चर हम लगा वैशम स्ट्रक्चर दे तो विच राइट क्लिक कर जाओ कम बदे के इंसर्ट डिलीट रीनेम मॉडिफाई मूव और कॉपी व्यू कोड डा टूल छे दी नाम सारा स्ट्रक्चर देगा ना बदी पासवर्ड लगा वैशम ज और दिन अलावा ज विंडोज बने हम लगा वैशम मंग सारा बदा दा और बुक चिकम दा एरिया दा पुश में दा एरिया चम सदी और बुक कम दीगा ना बदी एरिया बना जी कलम जो पासवर्ड वो लगो मा मा तो बस की ब्याबा दलता दा मिनिमाइज मैक्सिमाइज और क्लोज बटन से की बेवे न खैर आता दा मंगा बना एक सॉफ्ट वर्ड की सिकड़ी दी कार रवन निकड़े प्रोटेक्ट एंड शेयर और बुक दा चे देखे लचे मंगा ये और बुक शेयर को दा सब की नेटवर्क बने इस्तेमाली सवाल इस्तेमाली की नेटवर्क बने शेयर चे डेटा शेयर को उली दबल चा सारे शेयर को उली चे कलम मतलब दा बे और चे दा कल इस्तेमाल है दा कमांड नु तसर बे दा और बुक सी सेवी और बुक बे सी इधर सारा सेवी और बुक बे सेव की आ चे कलम तो गोले दा और बुक सी की पासवर्ड पर दे वाला गए दराशा शेयर है हम का और पासवर्ड हम पदे सका वो लगावा ए एस और पासवर्ड में गलत वर्क हो ए एस एंटर नगुरा उस चेहर का लज़दा ओके कम दा मतलब उच्च कंटिन्यू शिवाय उस मास रही हो कुदा रचे
سو کمانڈ زما سره ڈسیبل کړل شیئر روبوک ته زل تر شم شیئر ته نو بده کې ما سره شیئر کمانڈ څه شو ڈسیبل شو دا چې ته یو کمپیوټر نه بل ته ولېږي کنه بیر د یوزران راځي چې کوم یوزر کار کوي احمد محمود جمال بده کې لګیا دی بل کمپیوټر کې نو ریمو یوزر سره څه کوي شته یوزر ته نه ختمولای هم شي بیا کې دې کې څه چینجز راوړي دا ټول چینجز کمانډز دي دې کې چینج دې شوز لپاره اوساته مې ساته چې کله سیو شي یا دومره وخت بعد څه کوه مطلب یمانه پختونه وکړه یمانه بالکل پختونه مو کو یا چې کله مطلب هلته خودل کیږي د هغې پرنټ سیټنګ وکړي که نه فلټر دې وکړي که نه نو دا چې شیر کله شي یو کمپیوټر نه بلته نو مونږ کولی شو چې څه وکړو خو دې سره به دا کمانډ څه کېږي اف کېږي لہٰذا مونږ بېرته پاسورډ ته ورکوو کې کوو اٹومیٹکلی مونږ سره څه کېږي دا کمانډ ایکټیویټ کېږي دا به اول نه ډی ایکټیویټ بېرته به څه کېږي ایکټیویټ شي مونږ سره دې د خاطر مونږ پروټیکټ ان شیر او بک سره allow users to edit range دا یو رینج دی ما سره دا ما سلیکټ کوم او په دې رینج کې زدا هایلایټ کوم دا رینج په دې کې زرا زم ہوتے هم په دا غځ کې دا کوم ځای چې ما واغست کنه په دې ځای کې زرا زم نیو تا دا رینج مې اور کړه دا رینج دی په دې ز پاسورډ لګوم AS او به پروټیکټ شیټ تر ازم عدل دا اور کومه 1 2 او 1 2 دو پاسورډ دی ورخه چې کلم زرا شمه او په دې ځای کې لیکل کوم نو مان دل دا پاسورډ غوړی خل دې پاسورډ مانه غوړی AS اور کوم پاسورډ نو زه اوس کوي شمه چې د دې اور بوک یا د دې شیټ په دې ځای کې کار وکم اجازه ده ماته دین اخو چې زرا زمو ګوره نشم کولای دین دې په نشم کولای ام دې صاحب چې بت لیکل کوي شي بس دین اخو تلیکل نشکوله نو بیر دزر ازم ورته مدل ته ان پروټیکټ شیټ زاخلم پاسورډ ته ورکوم دی 1 2 وز د کولای شم دلته لیکلو کوم او دلته هم سکم لیکلو کوم یعنی یو خاص ځای باندې یو خاص ځای د تاسو کوم شي اجازه ورکړه دا پرمیشن چې کړه تاسو کلیک کړئ کنه دې نه کولای شو یو خاص یوزر ته اجازه ورکړه اډ کلیک کې اډوانس تراشي پاینټ تراشي ایڈمنسٹریٹر دے پکی احمد محمود کے یوزر دے صرف اغه یوزر دے پکی الوی اجازه دی وی کڈنے کی بے پکی دا یوزر کار نہ شی کولے نو دسم کولے شی جو خاص یوزر اور دست کی ایڈ کی یعنی مطلب دا شو چ بیا من کولے شو پی اور بو کی پی او شیٹ کی یو خاص رینج تصور کو پاسورڈ اور کو او جکل وڑو پای کی دخل لکھلو کی اوی نہ علاوہ دین کی کبدی کی چینجز روڑے نو موڈیفائی کمانڈ بنے چ کوی شی سو کی پدې رینج کې چینجز راوړي پاسورډ کې چینجز راوړي دې پرمیشن دې پای کې سو کې چینجز راوړي او کدا رینج چې تاسو لیکړې د دې کوم دا رینج دی ته دا رینج ډیلیټ کوم ډیلیټ کولم شمه څه کوي شمه ډیلیټ کولم شمه او که زم چې د دې دا انفورمیشن چې دې کوم معلومات چې دې هغه ماته څه کې پیسټ کړي نیو ور بوک ته یو نیو ور شیټ ته نو هغه معلومات ماته څه کې پیسټ کړي معلومات ماته دلته راکې وین چې کوم رینج دی او کم قسم کار ما کړه کم شیټ کې ما کړه دې ټول معلومات ما سکیل ته بهرحال دومره مهم نه دی موږ فقط دومره کولې شو چې مطلب یو خاص ځای کې موږ لیکلو کو د ورک شیټ خلاص ټریک چینج از دا موږ مایکروسافټ ورک شیټ ټریک چینج کار دا چې کلم زغواړم چې دلته دا رینج دی او په دې رینج کې رینج دلته دا رینج دی مثلا په دې کې زه دا ورک بوک سیف کوم دا اور بوز ڈائریکٹ سیف کو ما اور ڈاکومنٹ کی نمت اور کو ما سر ٹریک چینجز اسو گورے ٹریک چینجز از رازم ہائی لائٹ چینجز دا زوی ما اول دا زی ور تاخل ما وین ہو ویر پا کم زی کی پا دی زی کی پا دی زی کی چی ہر کل سوک چینجز راوڑی پا کم زی کی پا دی زی کی دی ځای کې نو تاسو دا هایلایټ چینجز آن سکرین دا ټیک مارک دا اوکے کې دا هم چوکې کې دا تاسو څخه کنټینیو به کې کنټرول اس سیو به کې سبا زرا غن پدې کې ما چینجز را وسته خیال دې دن الان یې بدل شو کنه هایلایټ شو کمنټ دې مزه تا او مطلب پدې کې وسه کېږي دلته هایلایټ کېږي سبا کېږي هایلایټ کېږي به وزر اعظم ہائلائٹ چینجز تھا لسٹ چینجز آن اے نیو شیٹ کزے کلک کم دے ہسٹری مکمل پبل شیٹ کی ماترا کئی
اجکل بز ټکمار کوم کې کوم نو د دې هیستوري د دې تاریخچه مکمل سکی مدد تر راکې جې ته اجازه نشته بده کې ماته مکمل انفورمیشن راکې هغه سکوم ختموم په اکسپټ چینجز ان رجیک کې سر اعظم رینج دا رینج دې په دې کې چې کلم هر چا سکړي هر کلا چینجز راوستي ماته وې دا چینجز راغلي دا اکسپټ کې نه رجیک ګوران بیرته ختمې صحیح شو ایکسپٹ آل ٹول قبول کا ریجیکٹ آل ٹول سکے برتا ختم کو کے کا نستا علی کے زیب سکی برتا بیا ما غسی در کی مخ کی چکم قسم پان دے بانے پوچھے گا نا یہ دا منسو ویو ایکسپٹ اور ریجیکٹ دا چھو منگ سرا ریویو ریبن وا سوا ریویو ریبن فینش وا سوا دا انشاءاللہ ویو ریبن فینش کو بیا با انشاءاللہ فنکشن سکو سٹارٹ کو سمپل ہے ہاں سمپل پریزنٹ ٹینس اتا اصل کی تاسو به ویوز وی ہو نو ما گنا لگا دا چی دی کرا دڑے سخت ہے اچھے دے دڑے سخت ہے او تاسو مائیکروسافٹ ورلڈ کیم نہ دے ویلے اول نارمل پدی پوئے گی دا زما چی دے سفیر کی دا ٹور بک ویوز دے کس خاص خبر نشتا کز پیج بریک پریویو کلک کم گنا بیا په هغه ځایونو کې چې ما ته صفحې کوم ځای کې ماتې راته راښیي لکه پرنټ پریویو غوندې ته کولی شئ دا پیج 1 دی دا پیج 3 دی لاندې پیج 2 دی بیا دېخوا پیج 4 دی صحیح شو دا پیج بریک پریویو دی کوم ځای کې چې پیج ماتې بل پیج لے آؤٹ دی موږ سره پیج لے آؤٹ کې ما سره هیډر او فوټر راکې ګورې ته کوی شئ دلته د دې صفحې ته هیډر ورکې هیډر کې دې څه لیکل ورک ہے یا هیډر کې بل څه وته ورک ہے ورک بک کې ګورې ایکسل کې چې تاسو هیډر فوټر ورکې دې نه کوی شئ اته سم ویلی دا غینم کول شي په سیټ اپ نظر ته خود نه مینه دا هیډر ته سور ک لاندې را شي لاندې د فوټر ور کوي په سیټ اپ کې میات سور هیډر او فوټر کسٹم هیډر او کسٹم هیډر ورو ته دا لري کنه دا اصل پاتې کیږي نه نه دا به ته سنار مل کې دا دا به تاسو څه کوي ویو ته ورا شي او دا به نارمل کوي بس شنار مل په خلاص کنټرول اف 2 کلک کوي اتوماتیکلی به هیډر هم ته فوټر هم نه ته صحیح دا او تاسو به کوشش کوئ چې نارمل د بل د پیج څخه کوئ راوړئ کسٹم ویوز مطلب دا چې زه غواړم چې خاص سیزونه وګورم مطلب کې دا موږ سره د پاور پوینټ کمانډ تاسو کې پاور پوینټ کې کسٹم ویوز یا کسٹم شو تاسو د کسٹم شو په نوم باندې نه زه دا اډ کوم کسٹم ویوز کې زه کسٹم ویوز مطلب دا ریزلی کم چھے میں اوزے کی حسابی ہو کر دا 2010 آلتے ہو جدول تا سو جوڑ کے 2010 کے میں اوچا سر حسابی ہو کر زمان دوم رہن کم ہو پا 2013 کے زمان گا دوم رہن کم ہو یا دوم رس کار ہو کر حساب دے یا بیلنس شیٹ جوڑا بچا آو بل چھے دے پا 2016 کے زمان گا چھے دے دا رزلٹ یا دا نتیجہ دا یا دا کار دے تاسو دا مختلف کنلو مختلف میاشتو مختلف ہو رو چار سنگو وارے او تاسو با کسٹم ویو سرا شیپ دے کے بیٹھ کلک کے دا پرنٹ سیٹنگ او ہیڈن راس کالم ان فلٹر سیٹنگ دا ٹک مارک کے زکا چکلا مورتے خی کما پا کی فلٹر استعمال کری کما پا کی دا سٹ پرنٹ ایریا استعمال کری اور دا اگا ماتا خیاسیشو دلتا بدا زنیم ورکم 2010 دسا 2010 زورکم دا اوکے کوما دینم سو شو 2010 2010 شو کسٹم ویو سر اعظم ادا اٹ کوما 2013 نہیں 2013 2011 یا جنوری یا بلبل بیا اعظم 2016 تا 2014 میں او کے اخلاص مزا سر یاداش ورست بل شیٹ کی مدلتا یا پم دی اور کو کی چار سنگئی زه د کسٹم ویو سره غلم نو مال ته د مختلفو میاشتو مختلفو ورځو مختلفو کلونو حسابونه کړی
نو زه په کې 2013 کې د شکی شوم نو دا شو کا اتوماتیک د تخی د دې ورځ حساب ما تراکا رزلټ ما تراکا 2013 کلیک کا 2016 کلیک شو کلیک کا اتوماتیکلی به څه کوي تعمل ته تقریبا د ګوټو کار کی خو دا ډېر زبردست کمانډ دی ځکه د دې په ذریعه باندې مونږ کولی شو څه وکړو هر یو ځای ته شکو اتوماتیکلی په اسانۍ سره دا ډېر زیات استعمال یو دا یو تاسو نو ویل چې کله تاسو بوکس زیات دي نو تاسو بدل ته دی چې شیټس شیټس چې کله تاسو زیات شي تاسو بدل رائټ کلیک کوئ صحیح شو دې ځای کې تاسو رائټ کلیک کوئ اتوماتیکلی به شیټس شي تاسو دلته خي لان او یو ریموټ د چدی کې مون سره څه کیږي بیا نور آپشن مون ترا کوي سکرول لا کو نم لا کو دا شین دی کنه اکثر تاسو ویل دا میکسیمایز مینیمایز اکاؤنٹ او ایوریج کنه دا تاسو ایوریج اکاؤنٹ نشن تاسو نه دی یونیفارم مطلب اکثر کمانډز مون ترا کیا کنټرول پلس کیو چې تاسو مطلب کنټرول پلس کنټرول ها بلدی منگ سر بدی کی رولر فرمولا بار ہیڈنگز او گریڈ لائنز چکلا منگ سر یو کمانڈ کارنا کی لیکن رولر کارنا کی منگ سر بدی کی زا پیج لی آؤٹ کلک کرنا پیج لی آؤٹ کی اٹومیٹکلی سکی دا ایکٹیویٹ کی گئی نظر نہیں کمانڈ جا پا یو ڈیزائن کی نئی ایکٹیویٹ کی گئی پا ڈیزائن کی بیدہ سوکا وین دا قسم بانے کہ زودو ہم گریڈ لائنز ما تدلتا مخایا یا فارمولا بار مخایا یا ہیڈنگز 1 2 3 اے بی سی مخایا نو هغه بدته سکی نو اخیرا صحیح شو هم دا قسم زوم نه مونږ سره که زیو ټیبل لره مانو زکه وشم دا قسمه قسم زوم دي دا ورکم او که 100% او که زه یو ایریا سلیکټ کوم دا مده زوم کا فټ ټو سلیکشن ایک عام دا ایریا بس کیږي تا دا زوم کی کلا کلا ته ایگزامپل ورکه سو ورکه او ته که وشم مطلب سو کی فټ ټو سلیکشن زوم کی اور بس نیو ونڈو ارینج ال دا مخ کی منکڑی رازو دی فریز پینس دا چې دا مهم نه دا وتا څنګه استم دا منګه مایکروسافټ ورډ کی کړه دا کمانډ نو وزر د خیمه څنګه خیر پوری دا سولی کی آی ڈی او نیم پوسټ سیلری او ټایم او پس فوډ او ادر مطلب دا یو غټ لیست جوړ کو یو غټ لیست ما سره من سره څه دی اصل کې دا ټاپ روانه باندې جوړ کړای کنه من ته بس کوم وای چې را کیوم ولې لمازه ہاں سمپل ایگزامپل در کم در تک نا پتہ کہ پو آئی ڈی بانی تک کار کیا چھ پار سے بانی کار کیا زی ویشا استا خلا خو خدا زنی خلق پو آئی ڈی بانی کار کیا زنی پی او زنی ببل خطا سو دیسی خیال ہو کچھ دا ٹیبل منگ سارا ڈاک دی زکتا چھو اس ڈاکو ڈر وقت لگی گی صحیح شو دا ٹیبل سا دے ڈاک دے دیزی کی وزا ہوتا ایس ورکم اچھ معلومات ہوشی دیزی کی وزا ہوتا ایکس ورکم خگوری دا پا ویو کے ذرا ازم فری سپینس تا ہوتا ہے سو کا فریز ٹپ را دا ٹپ را گو رہے دا فریز شو اس تا سو دا لس لان درازی کا نا اپا تکی گی گو رہا تا دا پتہ لگی دا ایڈی آگا نے مغا پوس آگا سلری آگا اور ٹائم آگا دا دے چکل من سر آفرینو کل چیتا سر کسان دیر زیادی زر دو زر کسان تا سر ہری اور ریکارڈ گور سٹیپ بائی سٹیپ مائیکروسافٹ ایکسل کے تا سو با او دے شکل بن دا فریز کا وے گوری خام آ کو فریز فورس کالم کی گنا دا کالم دے دا کالم پاتی کے صرف پا آئی ڈی بانی سرچ کے گنا دسم کولے شی آن فریز پینس کے بدل سے کولے شی دا فریز نہ مطلع شی دا دیبانی پوشی اڈر مہم کمانڈ نے گنا سپلٹ دے مطلب ز کویشن جی دیجی دا سپلٹ کما صحیح شو او بیا ہائٹ دے ز کویشن مطلب دا ہائٹ کما آن ہائٹ طرح ز مکم شیٹ کما روک دا آن ہائٹ کے آن ہائٹ کا ولا شی صحیح شو او مطلب دا شو چے منگا کچر تو وڑ مطلب چے دی کمانڈ کے کار خودی کے مہم کمانڈ من سرا فری سپین دے نور مہم کنشت من سرا اور بس من سرا ویو سیٹ بائی سیٹ دا مالیٹی مخ کے منگا سکڑے ڈسکس کرے دے چے ویو سیٹ بائی سیٹ دے کار سلیں
زبا دا وربوك سكب كلوز كبا كنا دا وربوك دي بالمنگ سرام دي وربوك كي مال دلگ لکل کری دي وزر آزم نوی ونڈو راخ لما دي دي يو نوی ونڈو جوڑا شوا بیار آزم نوی ونڈو تا دام دا مایکروسوفت ورلڈ کمان دیا لیڈ بکر ڈسکس شوی مایکروسوفت ورلڈ کی نو یو سو نوی ونڈو گانی ما سکڑی رواخستی نوی ونڈو نوی ونڈو نوی ونڈو اس کے زوال ما چی دا ونڈوگانی سیڈ بے سیڈ گو رما چی کے کما والی مدل تر آزم ویو سیڈ بے سیڈ تا نمبر ون نمبر سیون ما تا سیڈ بے سیڈ ہو خیر سیڈ بے سیڈ ما تا خیر صحیح شو دا سنکرونائز کمانڈ منگ سر دا زکی ویشم چی کل دا زوڑو ما آغا پاس گوری دلتا دا حرکت کی گوری خان چی کل دا زوڑو ما گوری آغا پاس مرکت کی صحیح دا کنا صحیح نو کلم چې زه دا ټکمار نه وباسم بیا به دا کار نه کوي. اچھا ټکمار نه وباسي بیا به چې کله دا وړې هغه به نه شي سایډ بای سایډ نه وباسم. دا به زه ارینج کړم یو ځل ورټیکل بیک کړم صحیح شو. دا به دې سره کړم دلته زه راځم سنکرونایز ته دا دواړه سره لنک دي صحیح شو. کلم چې زه راشم دا ټکمار نه وباسم هسې ورته اوس به دا کار نه کوي ګوره هغه به نه ځي صحیح شو. او هر زه ورټیکل کې کار وکړي بھی ریسیټ ونډو مطلب دا چې دا ونډو زما سره او زه غواړم چې مطلب څه کوم دا ریسیټ کوم راځم ورته هم څه وکړه ریسیټ ونډو پوزیشن پوزیشن به څه شي بهرته ریسیټ شي حالت ته راځي خپلا دي حالت ته دا هم دومره هغه نشته موږ سره واچ ونډو دا کوم ونډو ماته وښي بک نمبر 72 بک نمبر 73 بک نمبر 71 ام چنی نیو ونڈو غانی ونو واسطے لو برا تخی ادا میکرو د مخ کی منگا فلٹر سره کړی دا کلا سو میکرو ریکارڈ کے فلٹر کے استعمال ہوئی کار من گون سره کړی کار کړی دا سو من سر ریویو او ویو سو شو د خیر سره فینش شو سو شو فینش ان تاسو جی ویو و اندا ویو